وہ کمینہ کیا جانے۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاڈی کیا بات ہے سرکار، مہربانی جناب، مہربانی۔ سورج کے پھرنے کو، بیٹا میں ادھر ویکھ، ادھر اودھر نہ ویکھ، سورج کے پھرنے کو نابینا کیا جانے، مودت اہل بیت کو کمینہ کیا جانے۔ جس نے میرپور کا بارڈر ہی پورا نہ دیکھا ہو، بھلا عظمت آل مدینہ کیا جانے۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سائیں مہربانی، سیدزادہ مہربانی۔ عظمت آل مدینہ کیا جانے۔ کوشش کرو سارے بآواز بلند درود شریف پڑھو تے میں نوکری شروع کراں سرکار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وھم راکعون۔ گناہگار ہیں سائیں، کرم چا کر، تینوں بغداد دے پیر دا واسطہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاڈی کیا بات ہے، پردیسی ہاں، دعا پیا کریں نا۔ گناہگار ہیں سائیں، کرم چا کر، تینوں بغداد دے پیر دا واسطہ ای، یا واسطہ ہئی ابوبکر، عثمان، عمر دا مولا، یا شیر دلیر دا واسطہ۔ سبحان اللہ، واہ واہ۔ سائیں مہربانی، یا شیر دلیر دا واسطہ ہئی، ہر گھر وچ دکھ ہو ختم ونجے، تینوں شبر تے شبیر دا واسطہ ہئی۔ جئیں یزید دے دربار چ خطبہ سنایا، اس پاک ہمشیر دا واسطہ۔ سبحان اللہ۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ واہ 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 واہ۔ سائیں مہربانی، جس کے دل میں حسین ہوگا۔ عین ہے تے غین کائے نہیں، دکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اس بندے نوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں، جیندے دل وچ حسین کائے نہیں۔ ابوبکر ہم چو کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زم زم، علی حج اکبر است۔ نہ تہاڈی ہمسری، نہ تہاڈی برابری، یا رسول ہاشمی، بلغ العلیٰ بکمالہ۔ آپ ہو امی لقب، دنیا بنی تہاڈے سبب، خدا سکھاوے خود ادب، کشف الدجیٰ بجمالہ۔ کیا عرب ہے کیا عجم، رب کعبہ دی قسم، نبوت ہے سئیں تے ختم، حسنت جمیع خصالہ۔ حور و ملائک تہاڈے غلام، رسول کرن احترام، اساں وی پڑھوں سوہنے تے سلام، صلوا علیہ وآلہ۔ سارے منہ مٹھا فرما لوو میرے آقا تے درود پڑھ کے۔ اللہم صل علیٰ، صل علیٰ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سارے پڑھو جی۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مدنی موہن آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ، اللہم صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ 1000 بندہ کھڑا ہووے تے انہاں 1000 بندے جتنے وی ہن، انہاں ہر بندے دیاں 24 پسلیاں ہن۔ نہیں جی، پکھے دی لوڑ نہیں ہے مینوں بیٹا، میرا پسینہ نکلے گا تو کوئی مزہ آئے گا نا۔ 1000 بندہ کھڑا ہے، فار ایگزامپل، سارے دیاں 24 پسلیاں ہن، میریاں وی 24 ہن، عزیزم دیاں وی 24 ہن، مولانا صاحب دیاں 24 ہن، بھائی جان دیاں وی 24 ہن۔ اکھاں وی سارے دیاں دو ہن، تہاڈیاں وی دو ہن، بیٹے دیاں وی دو ہن، میریاں وی دو ہن، ہتھ وی سارے دے دو ہن، ٹردے وی سارے زمین تے کھڑے ہن۔ تے کن وی ہر کسی دے دو ہن، تے ہن 1000 بندہ آکھے، سارے آکھن اسی ولی ہیں۔ اسی ڈھوک مرید وچ آ جاون 1000 بندے، تے آکھن سارے اسی ولی ہیں، تسی کینوں منو گے؟ کیا جیہڑا بندہ پراڈو نال آوے، اونوں ولی منو گے؟ ماشاءاللہ، تسی وونٹ دتی آؤ نا۔ یا کوئی جیہڑا 10، 12 بندیاں نال آوے، اونوں ولی منو گے؟ یا جیہڑا کوئی وزنی تسبیح لے کے آوے، اونوں ولی منو گے؟ تساں آکھو گے، بھائی، تسی سارے ساڈے وانگ ہو، اسی قرآن توں پچھ لینے ہیں کہ ولی تہاڈے وچوں کیہڑا ہے۔ کیا بات ہے، کئی بندے توجہ کیتی ہے تے کئی بندے ایزی فیل کر رہے ہیں۔ ایہہ قرآن جیہڑا ہے نا سر، ایہہ قرآن سارے جھگڑے مکا دیندا ہے، بندے اگر اینوں پڑھن تاں۔ تسی آکھو گے اساں قرآن پڑھدے ہیں، اس قرآن چوں تہاڈی نشانی لبھ جائے گی۔ تہاڈیاں 24 پسلیاں ہن تاں مڑ ساڈیاں وی تاں 24 ہن۔ او تسی وی زمین تے ٹر رہے ہو تے اسی وی زمین تے ٹر رہے ہیں۔ جیہڑے ویلے قرآن پڑھیا، 6واں سپارہ کھولیا، سورت مائدہ کھولی تے آیت نمبر 55 کھولی۔ ایہہ 55 کیویں لکھو گے؟ میرا خیال ہے پڑھے لکھے بچے بیٹھے ہو، پہلے وی پنج، فیر وی پنج، دا مطلب ہے پنجاں دے بغیر ولی لبھنے کوئی نہیں۔ سبحان اللہ، ہک، دو، تن، چار، پنج۔ تھوڑی آواز دے بیٹا، اللہ رنگ لاوی، اللہ تیری حیاتی کرے۔ تیرا شکل بڑی سوہنی ہے، تینوں تاں F16 دا پائلٹ ہونا چاہیدا ہے۔ چلو ساؤنڈ تاں ٹھیک چلا میرا پتری۔ میں کیا آہدا پیاں، اسی کیویں چیک کراں گے ولی کیہڑے ہن؟ ایہدے واسطے بھائی جان سپارہ ہے 6واں، سورت ہے المائدہ، آیت نمبر ہے 55۔ تہاڈا موڈ بن گیا تے میں 56 وی سنا دیاں گا۔ ہاں، 55 لکھو گے تاں پہلے وی پنج تے خاور فیر وی پنج۔ ہووے نقیب تے داد نہ دیوے تے فیر اوہ نعت خواناں دا نقیب ہے، خطیباں دا کوئی نہیں۔ میں صحیح پیا آہدا، آیت نمبر 55، 5 5۔ ہن سٹیج والے داد دیسن، اگر 56 نمبر آیت میں پڑھاں گا تاں فیر بنے گا 5 تے 6، 11۔ اسی یارہی والے دے وی نوکر۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اللہ کرے ہتھ خالی نہ جاون جی، اس دربار وچوں لے کے جاؤ۔ سبحان اللہ جی۔ سپارہ ہے، پڑھے لکھے بچے بیٹھے ہوئے، ساڈا مسلک کوئی ایران توں نہیں آیا، ساڈا مسلک کوئی ریالاں آلا نہیں ہے۔ سانوں جیہڑا عقیدہ اعلیٰ حضرت دتا ہے، الحمدللہ اسی مطمئن ہیں۔ جیویں سانوں پاک فوج تے مان ہے، سانوں اپنے ایٹم بم تے مان ہے، ایویں جیہڑا اعلیٰ حضرت عقیدہ دتا ہے، سانوں اس تے وی مان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ اللہ اکبر، سبحان اللہ جی۔ لو جناب، تہاڈا موڈ بن گیا ہے۔ سپارہ کیہڑا ہے جی بیٹا؟ اللہ تیری حیاتی کرے۔ سورت ہے المائدہ، آیت نمبر ہے 55۔ تسی ایہدے وچوں نشانی ویکھو کہ ولی کیہڑا ہے۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندا ہے، نبیاں دا سلطان آں، شاہ زمان آں، عرش تے آون والا میرا سوہنا مہمان آں۔ رب دا جج وی ہیں، نبیاں دی لج وی ہیں، غریباں دا کج وی ہیں، کعبے دا حج وی ہیں، تے امت دی لج وی ہیں۔ سبحان۔ او ماہ جبین آں، عین الیقین آں، صادق تے امین آں، رحمت للعالمین آں۔ اج میں دسینا کہ میرے ولی کیہڑے ہن، میرے کیہڑے ہن تے تیرے کیہڑے ہن۔ اللہ او کیہڑے؟ فرمایا، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ سبحان اللہ، سبحان۔ ایہہ ہے انما، جیہڑے الذی، اللذان، الذین جان دے او، جیہڑے ہما، ہی، ہن جان دے او، تساں انما the power we جان دے ہوسو۔ اللہ جیہڑے ویلے نبی دی آل دی تعریف کیتی ہے، اس ویلے وی انما آکھیا ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ۔ لہرا کے ہتھ بلند کر کے نعرۂ رسالت، لبیک، لبیک۔ یا رسول اللہ۔ شاباش، شاباش، شاباش۔ لبیک یا رسول۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ۔ اللہ فرمیندا ہے، میرا محبوبا، میرے تے تیرے ولی تاں اوہے ہن، میرے تے تیرے ولی تاں اوہے ہن، میرے اور آپ کے دوست وہی ہیں۔ اللہ 24 پسلیاں والے فرمایا کوئی نہ، دو اکھاں والے فرمایا کوئی نہ۔ اللہ کیہڑے ہن؟ فرمایا پہلی نشانی انہاں دی ایہہ ہے، یقیمون الصلاۃ، وہ نماز قائم کرتے ہیں۔ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ جی، مہربانی۔ یعنی بھنگی ولی نہیں بن سکدا، چرسی ولی نہیں بن سکدا، او میاں کلاشناں رکھن والا ولی نہیں بن سکدا۔ ولایت کے لیے پہلا سلیبس کا ورقہ یہ ہے، ویقیمون الصلاۃ، وہ نماز پڑھتا ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ اللہ دوسری نشانی کون سی ہے؟ بیٹا، آپ بہت اچھا سن رہے ہیں، ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں۔ اللہ فرمیندا ہے، پہلی نشانی وہ نماز قائم کرتے ہیں۔ اللہ دوجی فرمایا، ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ، جیہڑا اساں مال دیویے، اوہدے وچوں زکوٰۃ وی دیندے ہن، نماز وی پڑھدے ہن، زکوٰۃ وی دیندے ہن۔ اللہ تریجی نشانی کیہڑی ہے؟ فرمایا، میرا محمد فرما دے، وہم راکعون، تساں جدن وی ویکھو گے، وہ میری بارگاہ میں تمہیں جھکے ہوئے نظر آئیں گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا مطلب ایہہ ہے، ڈھوک مرید آلیو، اوئے پیر بنن واسطے میکاں تے پھوکے مارن والا نہیں چاہیدا، پیر بنن واسطے ہٹو تے بھجو نہیں چاہیدا۔ ترے نشانیاں ہن، نماز وی پڑھدا ہے، زکوٰۃ وی دیندا ہے تے رکوع وی کریندا ہے۔ اللہ اکبر کبیرا۔ ایہہ تاں ہو گئی ولی دی نشانی۔ خاور آ، اس مجمع نوں میں دریائے راوی تے لے چلاں تے ہک ولی وکھائیے۔ سبحان اللہ، سبحان۔ اکھ بند کر کے ولی وکھا رہے ہاں، کیسی بات ہے؟ راوی دا دریا ہے، اوہدے وچ کشتی چل رہی ہے، اس کشتی وچ 100 بندہ بیٹھا ہویا ہے، انہاں 100 دے وچ بند گریبان ہے، سادہ انسان ہے، عاشق نبی آخر الزمان ہے۔ حالی میں اوہدا ناں لونا ہی نہیں، جدن توجہ کریسو تے لواں گا۔ اوہ وچ بیٹھا ہے، کپڑیاں وچ سادہ ہے، رب دی مقبولیت وچ زیادہ ہے۔ تے سارے لاہور والے اوہنوں چھیڑن پے گئے۔ کوئی آہدا ایہدی پگ ویکھو، کوئی آہدا ایہدے وال ویکھو، کوئی آہدا ایہدی داڑھی ویکھو، کوئی آہدا ایہدا صافہ ویکھو۔ ایہہ اللہ دا ولی انہاں دیاں گلاں برداشت پیا کریندا ہے۔ 100 دا 100 بندہ ہٹ پیا کریندا ہے اللہ دے ولی نوں۔ اللہ دا ولی آرام نال سندا رہ گیا۔ غیب وچوں آواز آئی، او علی ہجویری۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ او علی ہجویری، او عثمان علی ہجویری، ایہہ سارے کشتی آلے تیرے خلاف بک بک پئے کردن۔ اگر آپ کہہ دیں تو ہم ان کی کشتی الٹ کے رکھ دیتے ہیں۔ ہک بندہ چپ کر گیا، میں ملتان تک دکھا جاواں گا کہ انہاں نوں سمجھ کیہڑی آئی آہی۔ غیب وچوں آواز آئی ہے، تمہیں تنگ کر رہے ہیں، آپ کہیں تو ہم ان سب کی کشتی کشتی الٹ دیں۔ داتا علی ہجویری چپ کر کے بیٹھے ہوئے ہن۔ وت غیب وچوں آواز آئی اے، علی ہجویری، دس کشتی انہاں دی میں ڈبو دیواں؟ ایہہ ہتھ چا کے آہدا اے، اللہ، تیں کشتی ڈبونی اے تاں ہک ہور کم چا کرو۔ ساڈا دل ہے کشتی الٹن دی بجائے انہاں دے دل ہی الٹ دیوو۔ واہ، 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 واہ۔ جی، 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 جیہڑے ہتھ چائی بیٹھے وے، میں صدقے ہوواں۔ کیا بات ہے! اللہ، ان کے دل الٹ دیجیے، ان کو مار کے کیا کرنا ہے، ان کے دل الٹ دیجیے۔ قرآن تے میرا ہتھ ہے، میں کوئی صحافی نہیں ہاں، میں نبی دے منبر تے بیٹھا ہاں۔ قرآن تے میرا ہتھ ہے۔ اللہ نے پھر کیا کیتا؟ انہاں دے دل ایسے پلٹے، کشتی میں بیٹھے تھے تو بدمعاش تھے، جب اترنے لگے تو اللہ کے ولی بن گئے تھے۔ نعرۂ تکبیر، ہائے، ہائے، ہائے۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، بھلا ہووے جی۔ نعرۂ حیدری، نعرۂ بھلا ہووے جی، بھلا ہووے جی۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حضور، ہک ہور ولی دا ذکر وی کر دیواں، کیا یاد کرسن میرے ڈھوک مرید آلے۔ چنگا سنسو تاں فیر فیر آسو، نہ سنسو تاں میاں تساں جت گئے تے اسی ہار گئے۔ ہن وزیر اعلیٰ وی تاں تہاڈا اپنا ہی ہویا۔ آکھو سبحان اللہ۔ او ہک ہور ولی دا ذکر میرا خیال ہے میں کر دیواں۔ حضرت، آپ بڑا پیارا سنتے ہیں، ہم آپ کی نذر یہ کرتے ہیں۔ او ولی کیسا ہا؟ اوہنوں کہیں آکھیا، اٹا مہانگا ہو گیا ہے۔ او آہدا خیر ہے۔ اٹا مہانگا ہو گیا ہے، او آہدے خیر ہے۔ او آہدے اٹا مہانگا ہو گیا یار، توں آہدا خیر ہے۔ آکھن لگا خیر ہے۔ اوہنے آکھیا اٹا اتنا قیمتی ہو گیا ہے۔ او آکھے بندہ بن، اگر اٹا ہیرے توں وی زیادہ مہنگا ہو جاوے، مینوں فرق ہی نہیں پوندا، کیونکہ جیں سانوں بھیجا ہے، رزق وی اوہدے ہی ذمے ہے۔ واہ، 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 واہ۔ ہائے، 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 سبحان اللہ۔ میرا بچہ، میرا دل کریندے میں اتھائیں آ کے تہاڈا ہتھ چم لواں، لیکن دور بڑے بیٹھے ہو، خدا دی قسم ہے۔ اللہ کے ذکر میں شکل حسین ہوتی ہے، نبی کے ذکر میں نسل حسین ہوتی ہے، صحابہ کے ذکر میں عقل حسین ہوتی ہے، اور ولی کا ذکر کرنے سے جنت کی فصل حسین ہوتی ہے۔ ہاں۔ واہ، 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 واہ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ہور ولی دی گل ہی سناواں۔ نہیں، میری منت کرو۔ نہیں، تسی منت نہ کرو، تسی کرو جی منت۔ ہاں، سناواں۔ او ولی پتہ ہے کون ہے؟ او جنے مرزے دا منہ توڑیا ہا۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ جی، چھا گئے جی، چھا گئے، چھا گئے۔ اج پتہ چلے ضلع گجرات وچ حضور الطاف سائیں دا عرس ہو رہیا ہے۔ پتہ لگے اے کون ہے؟ غیرت مند سید ہے۔ او جنے مرزے دا مقابلہ کرن واسطے مینار پاکستان لاہور آ گیا ہا تے آکھیا، سارے ملاں گھر بہہ گئے، نبی دا نواسہ ایویں آ گیا ہے جیویں کربلا وچ حسین آ گیا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آپ سبحان اللہ کم کہہ رہے ہیں، ہم آپ کی جگہ پہ سبحان اللہ کہہ دیتے ہیں، اس سے کوئی فرق نہیں پڑتا۔ قربان ہو جاواں، وہ مہر علی جیہڑا آہدا ہے، اج سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نیناں لائیاں کیوں جھڑیاں۔ اوہنوں حسرت دا عنوان آکھاں، اوہنوں اکھیاں دا قرآن آکھاں، سچ آکھاں تاں رب دی میں شان آکھاں، اس شان توں شاناں سب بڑیاں۔ خاور ٹھہر جا، دیکھیں میں کدی اڈی نہ جاواں۔ اج میرا پرواز کرن تے دل ہے۔ اج دسینا تہانوں میں ولی کون ہے۔ ڈاکٹر بتاتا ہے شوگر کا مریض کون سا ہے، اسپیشلسٹ بتاتا ہے پتے کا مریض کون سا ہے، جو منبر پہ بیٹھے حضور کا نوکر وہ بتاتا ہے، او دبن والا پیر کون ہے، دین کی خدمت کرنے والا کون ہے۔ ہاں، واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میرا پیر مہر علی شاہ اپنے گھر بیٹھا ہے۔ اچانک ہک انگریز the officer آیا تے ہا مسلمان۔ اس زمانے جو گزیٹڈ آفیسر تھے، وہ یہاں پستول رکھا کرتے تھے۔ کیا آہدا پیاں؟ یہاں پستول رکھا کرتے تھے۔ میرے پیر مہر علی شاہ صاحب دے سامنے آ گیا، آکھن لگا، پیر جی، میں ہوں تو مسلمان۔ آپ نے فرمایا، پھر میں کیا کراں؟ وہ جی، میں ایک بات سے اختلاف کرتا ہوں۔ فرمایا، او کیہڑی گل اے؟ اوں آکھیا جی، تسی آہدے او معین الدین چشتی اجمیری نے 90 لکھ نوں کلمہ پڑھا دتا۔ شاباش، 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 شاباش۔ کیمرہ مین جی سر، آج آپ ان کو چیک کریں گے، آج پتہ لگے گا چیکر کون ہے، نوکر کون ہے۔ آج پتہ چلے گا فسادی کون ہے، میلادی کون ہے۔ کیا بات ہے، سبحان اللہ جی۔ یہ جعفر قریشی کا 23 سالہ تجربہ ہے۔ قرآن تے میرا ہتھ ہے، ہووے مچھلی تے تر نہ سکے، او مچھلی نہیں۔ ہووے مرغا تے او بانگ نہ دے سکے، مولانا، او مرغا نہیں۔ ہووے کوئل تے او کوکے نہ، او کوئل نہیں۔ ہووے چڑیا تے چہکے نہ، او چڑیا نہیں۔ ہووے پھل تے خوشبو نہ دیوے، پھل نہیں۔ ہووے امتی تے پاکاں دے ذکر چ نہ بولے، میں لکھ دینا، امتی نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ آکھن لگا جی، وہ بات یہ ہے، اچھا، پڑھے لکھے لوگ گلاں کرن نا، پھر گاٹا زیادہ ماردن۔ وہ بات یہ ہے کہ وہ 90 لاکھ بندے مسلمان ہو گئے تھے، ہمارا دل نہیں مانتا۔ آپ نے مسکرا کے فرمایا، تو من او پھر وی ہند الولی ہے، تو نہ من او پھر وی ہند الولی ہے۔ ہائے ہائے، تو نہیں وی مندا تاں او کیہڑا منویندا پیا اے، تو نہ من۔ وہ کہ نہیں جی، پھر بھی ہمیں بتا تو دیجئے نا، ہم سے لوگ بحث کرتے ہیں، معین الدین نے 90 لاکھ کو کلمہ پڑھایا، 90 لاکھ کو کلمہ پڑھایا۔ آپ نے فرمایا، یہ تو نے کیا ساتھ لے رکھا ہے؟ اوں آکھیا جی پستول۔ فرمایا، یہ ہمیں دکھائیے۔ او پستول ایویں دیون لگا تے ہتھ کمب گئے۔ فرمایا، ڈر نہ، میں نبی دا نواسا ہاں۔ آپ نے پستول پکڑیا، فرمایا، اس پستول وچ کیا ہے؟ اوں آکھیا سرکار گولی۔ فرمایا، گولی مینوں کڈھ دے۔ اوں آکھیا جی اے لو۔ فرمایا، یہ گولی کیا کرتی ہے؟ اوں آکھیا جناب، گولی بندہ مار دیتی ہے۔ فرمایا، پکی گل ہے؟ اوں آکھیا ہاں جی۔ آپ نے فرمایا، لے پھر اے گولی اپنے کول رکھ، پستول میرے کول ہے، تو کسے نوں مار کے وکھا۔ اوں آکھیا جی ایہدے نال تاں کچھ وی نہیں ہوئے گا۔ فرمایا، کیوں، یہ گولی نہیں؟ اوں آکھیا گولی جائے پستول میں پھر اثر کرتی ہے۔ آپ نے فرمایا، تیری بوتھی اور ہے، میرے معین الدین کا چہرہ اور ہے، تیری زبان اور ہے، اس کی زبان اور ہے۔ اور جیسے گولی ایسے مارو اثر نہیں کرتی، ایسے اللہ کے پیارے بندے بھی ایسے پیارے ہیں، ان کی زبان گولی سے تیز ہوتی ہے، وہ جیسے کہتے ہیں اللہ ویسے ہی کر دیتا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ جی، آکھو سبحان اللہ۔ راضی تے بیٹھے ہو جی؟ ہک ہور ولی وی دساں؟ تسی بولدے ہو، اے چپ کیتی بیٹھے او، کیا گل ہے یار؟ اے کوئی نون لیگ یا جنون لیگ نہیں، اتھاں حلالی خون ہے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ آرام نال گل سن لو، آرام نال۔ حضور ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ کول ہک بندہ آیا، آکھن لگا، جی گناہ کرداں تے گناہ چھٹدے نہیں، مڑ میں کیا کراں؟ گناہ کرداں۔ تسی لکھ کے آئے ہوئے بھئی تسی چپ کر کے سننا ہے، کوئی سبحان اللہ نہیں آکھنا۔ جناب والا، تو ہی بول، اللہ رنگ لا۔ یہاں بیٹھنے والے گونگے نہیں بیٹھا کرتے۔ توجہ ہے؟ حضور، کئی کئی بندے سٹیج تے میرے نال انج باہندے نیں جیویں میں قبر ہوواں تے او قبر تے بہہ بیٹھے ہون۔ حالانکہ جو سٹیج پہ بیٹھتا ہے وہ سکرین پہ بیٹھا ہے۔ جب تم نہیں بولو گے، یہ پیارے لوگ کہیں گے، یار مولوی غلط پڑھ رہا ہے، یہ جو داڑھی سے ہی کھیلے جا رہے ہیں۔ یا تو کہو ہم غلط پڑھ رہے ہیں، یا پھر بولو، ہمیں بھی نیکی ملے، تمہیں بھی نیکی ملے۔ او ایڈے تساں کمیشن کمیشن والے نہ بنو نا بھئی میں تہانوں کمیشن دا امتحان دے رہیا، تسی مینوں اگے فٹ کراونا اے۔ کوئی ضرورت نہیں، ہماری چیکنگ ہو چکی ہے، ہمیں خاور چیک کر چکا ہے۔ میں صدقے ہو جاواں۔ حضرت ابراہیم بن ادہم اوہنوں آکھن لگا، جی اوہ گناہ کردے ہیں تے مڑ فیر گناہ چھٹدا ہی نہیں، ہن میں کراں تاں کیا کراں؟ آپ نے فرمایا، کوئی ایسی گل نہیں، توں ذرا نیڑے آ۔ اوہ نیڑے آیا۔ آپ نے فرمایا، بچہ، گناہ نہیں چھوٹتے نا؟ نہیں، نہیں، نہیں چھوٹتے۔ آپ نے فرمایا، چلو پھر آپ نا اس رب کا رزق ہی نہ کھاؤ۔ رب کا رزق ہی نہ کھاؤ۔ اوہ آکھے، بابا، رزق نہ کھاویے تاں میں تاں مر جاساں۔ ایہہ تاں بڑا اوکھا کم اے، اس توں کوئی آسان کم دسو۔ آپ نے فرمایا، اچھا میرا بیٹا، فیر انج کر، رزق نہیں وی چھڈ سکدا نا، توں فیر اوہدی زمین تے ہی نہ ٹریا کر۔ اوہنے آکھیا، سائیں، ایہہ کیہڑی گل پئے کردے او؟ رب المشرقین و رب المغربین، ہر پاسے اوہدی زمین اے، میں کیویں؟ آپ فرمایا، اچھا، اچھا، رزق وی نہیں چھڈنا، زمین وی نہیں چھڈنی؟ میں کہیا، جی ہاں، جی ہاں۔ اچھا، گناہ وی نہیں؟ جی، اوہ چھٹدے نہیں نا جی، کیا کریے جی، گناہ نہیں چھٹدے۔ آپ نے فرمایا، اچھا بچو، فیر اوتھے گناہ کیتے کر جتھے اوہ ویکھ نہ رہیا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ لفظوں کو لیں آپ۔ تیری سوہنی جوانی دی قسم اے۔ اوہ کہے، سرکار، وہ تو کالا پہاڑ ہو، کالے پہاڑ میں کالی چیونٹی ہو، رب اس کو بھی دیکھ لیتا ہے، تے میں تاں 5 فٹ دا، مینوں تاں ویکھ لیندا اے۔ کوئی اس توں آسان؟ فرمایا، اچھا فیر ڈٹ کے گناہ کر، جیہڑے ویلے عزرائیل آوے نا تینوں لون، توں آکھیں، نہیں، نہیں، میں نہیں جاندا، میں نہیں جاندا۔ اوہ آکھے، ابراہیم بن ادہم، ایہہ تاں ناراضگی والی گل ہوئی، اوہ تاں وڈے وڈے بادشاہاں دے گاٹے بنھ دیندا اے، میں شے ای کیا ہاں؟ فرمایا، ایہہ وی نہیں؟ اوہ آکھے، نہ جی، ایہہ وی نہیں، اس توں آسان۔ فرمایا، فیر بچہ، قبر جیہڑے ویلے جاویں نا تے منکر نکیر آ ونجن، آکھن، من ربک؟ توں آکھیں، جاؤ، جاؤ، میں تہانوں جواب نہیں دیندا۔ اوہنے آکھیا، جی اوتھے کوئی ہوش ہونا اے؟ ابراہیم بن ادہم اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا، پھر تجھے شرم نہیں آتی؟ جب تو کچھ جوگا ہی نہیں ہے تو گناہ ہی نہ کر، تو گناہ ہی نہ کر۔ بندے اوہ ہتھ چاون جنہاں نوں پتہ اے میں کیا پیا آہدا۔ اللہ کے ولی کی زبان تھی، تھر تھر کانپن لگا، خاور جلیل کمبن لگا، آہدا، سرکار، میں گناہ نہ کرساں، مینوں مرید بناؤ۔ جلے مرید بنیا تے جاون لگا، پچھے بار بار ویکھدا اے۔ آپ نے فرمایا، اورے آ اوئے۔ اوہ آکھے، جی۔ فرمایا، کیا ویکھدا ایں؟ اوہ آکھے، سوچ رہیا ہاں، ابراہیم بن ادہم اتنا سوہنا اے، پتہ نہیں محمد کتنا سوہنا ہوسی۔ حالی مزہ نہیں آیا، جیہڑے ویلے ابراہیم بن ادہم ایہہ گل سنی اے، فرمایا، اورے آ، تیکوں نبی دا دیدار کراواں۔ اوہ آکھے، سرکار، ایہہ نہاوند ہے، اوہ مدینہ ہے، نالے کئی سو سال ہو گئے حضور نوں پردہ کیتے ہویاں، تسی کیویں وکھاؤ گے؟ فرمایا، ایہہ میرا معاملہ انہاں نال ہے، توں نیڑے آ، اکھ بند کر۔ او اس ہستی دے عرس وچ بہون آلیو، جلے اکھ بند کیتی اے خاور، ابراہیم بن ادہم مدینے دو منہ کر کے آہدن، یا رسول اللہ، اتھے تک میں لے آیا، دیدار تساں کراونا اے۔ مدینے وچوں آواز آئی اے، نہ گھبرا، اکھ بند کرن ایہدا کم اے، دیدار کراون ساڈا کم ہے۔ اللہ گواہ اے، اکھ بند ہئی تے مدینہ آلے دیدار کرایا تے لڈدا وی کھڑا اے حضور زاہد سائیں تے آہدا کھڑا اے، اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ او بندے ہتھ چاؤ جنہاں ہتھاں دا وارث نبی ہے۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ کوئی نہیں۔ بے موسمیاں جو کھجیاں اگاوے، بے موسمیاں جو کھجیاں اگاوے، سورج نوں دیگر تے واپس ولاوے، سورج نوں دیگر تے واپس ولاوے۔ اللہ گواہ اے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوہدا جوڑ۔ میرا دل کردا اے جیہڑے پڑھدے بیٹھے ہو، ساڈی قسمت ایسی ہووے آ، حضور دی روضے دے جالی دے سامنے کھلو کے آکھوں آ، اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ۔ ایہہ شعر میں ہر جگہ تے نہیں پڑھدا، مینوں اتھے پڑھنا چاہیدا اے۔ جیہدا ہک اشارہ چن چیر دیوے، جیہدا ہک اشارہ چن چیر دیوے۔ اللہ پاک جس نوں علی پی ویر دیوے، اللہ پاک جس نوں علی ویر دیوے۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں۔ اوہدا جوڑ کوئی نہیں۔ شوکت ٹھہر جا، ایہہ لائن پڑھن دے، جیندے ناں کوں چم کے۔ میں نہیں آکھیا سبحان اللہ آکھو، تہاڈا ضمیر پیا بولدا اے۔ جیندے ناں کوں چم کے ٹھر ویندے نین، جیندے ناں کوں چم کے ٹھر ویندے نین، جنتاں دا مالک جیندا چن حسین۔ جنتاں دا مالک جیندا چن حسین۔ اللہ گواہ اے، اوہدا جوڑ کوئی نہیں، اوہدا جوڑ۔ جیہڑے نویں پڑھ رہے، میں کوئی غلط گل کیتی اے؟ سیخاں اتے سیخاں اتے، اکو کم کر دے بیٹا میرا۔ سیخاں اتے مکھن بچاؤنا۔ سید the total حکم آ کہ سانوں واپسی کربلا سنا۔ میں تہاڈی دل لگی واسطے میں ادھا گھنٹہ پڑھ چکیا ہاں۔ مینوں ایہہ وی معاف کریسی، ایہدا دادا وی معاف کریسی۔ میں کیا آہدا پیاں؟ سیخاں اتے مکھن بچاؤنا ڈاڈھا اوکھا کم اے، بچڑے دے کے وے دین بچاؤنا میرے پیر حسین دا۔ تہاڈے ڈھوک نوں، ڈھوک مرید نوں آباد پیر الطاف حسین شاہ سائیں دے آبا و اجداد کیتا۔ او تہاڈے گولڑہ نوں آباد پیر مہر علی شاہ کیتا، جھنگ نوں آباد سلطان باہو کیتا، لاہور نوں آباد داتا علی ہجویری کیتا، سرگودھا نوں آباد پیر سیال کیتا، میرے ملتان نوں آباد بہاولک زکریا ملتانی کیتا۔ اللہ گواہ ہے، تیرے ہنجوں دی قسم ہے، کوٹ مٹھن نوں خواجہ فرید آباد کیتا، پاک پتن نوں بابے فرید آباد کیتا۔ اے قصور کو میرے بچو بابا بلھے شاہ نے آباد کیا۔ او لوگو، جنڈیالے شیر خان کو او میاں کہیں آباد کیتا۔ او مکے کو آباد حضرت ابراہیم، حضرت اسماعیل نے کیتا۔ مدینے نوں آباد میرے آقا کیتا۔ کوفے نوں آباد حضرت عمر کیتا۔ او میاں نجف نوں آباد مولا علی کیتا۔ قرآن تے میرا ہتھ ہے، جیویں کربلا نوں حسین آباد کیتا، ایویں کہیں آباد نہیں کیتا۔ جیہڑے ویلے حسین زمین کربلا تے آیا ہا، زمین کربلا دی مٹی مٹی نوں چایا، مٹی آکھیا، حسین ٹر جا، ٹر جا، میں تقدیر آں۔ حسین آکھیا، نہ گھبرا، میں شبیر آں۔ زمین آکھیا، ٹر جا، میرے وچ اندھیرا اے۔ حسین آکھیا، نہ گھبرا، میرے کول قاسم دا سہرا اے۔ زمین آکھیا، ٹر جا، میرے وچ پیاس اے۔ حسین آکھیا، نہ گھبرا، میرے کول غازی عباس اے۔ او زمین آکھیا، ٹر جا، میرے وچ ریت دی گرمی اے۔ حسین آکھیا، نہ گھبرا، میرے کول اخلاق دی نرمی اے۔ زمین آکھیا، ٹر جا حسین، ٹر جا، او ٹر جا، میرے وچ ریت دے ذرات ہن۔ حسین آکھیا، نہ گھبرا، میرے ساتھی پابند صوم و صلوٰۃ ہن۔ زمین نوں حسین آکھیا ہا، توں کربل ہئیں، میں سید ہاں۔ میں کر جاں گا پرواز، میڈا اجڑن وسن خالق دے ہک راز وچوں کوئی راز اے۔ او میں پاک نبی دا نواسا ہاں، میکوں اپنے قول تے ناز اے۔ میکوں دیکھ کے ملک الموت نعرہ لیسی، او حسین زندہ باد۔ سر، تہاڈی کیا بات۔ شاہ جی، بڑی نورانی محفل، میں کیہدی واپسی پڑھاں؟ ساڈے جنوبی پنجاب وچ راجن پور وچ مولانا سیلاب آیا اے۔ اس سیلاب وچ ہک بچی نوں 24 دن ہو گئے، ساڈے ملتان ہسپتال آئی پئی اے، بے ہوش اے۔ جیہڑے ویلے اکھ کھولدی اے، آہدی اے، میرے بھرا کتھے گئے؟ تیرے ہنجوں دی قسم، ڈاکٹر آہدن اوہدے پیو نوں، اس بچی نوں کیا تکلیف اے؟ او آہدے، ڈاکٹر صاحبہ، ایہدے دو بھرا، ہک 11 سال دا، ہک 9 سال دا، ایہدے نال چارپائی تے ستے ہوئے ہن۔ رات نوں سیلاب ایسا آیا، ساڈے گھر لڑھ گئے، میرے پتر دو ہن، او وی لڑھ گئے۔ میری بچی نوں ویراں دیاں لاشاں نہیں وی لبھیاں، اے بے ہوش ہو گئی اے۔ او شاہ جی، میں کیویں پڑھاں؟ جیہدے دو ویر رل جاون، او بے ہوش ہو ویندی اے۔ ہک مدینے وچ 4.25 سال دی بچی آئی، جیہدا بابا حسین ہا، جیہڑی کربلا وچ بابے دے نال آئی ہئی، جیہڑی بابے دے سینے تے سمدی ہئی۔ جیہڑے ویلے 10 محرم نوں عصر دے ویلے سفیان ایہدا بابا شہید ہویا اے، اے اکھاں دے سامنے ویہدی کھڑی ہئی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ سر، میں ملتانوں آیا، تساں مینوں سوچ سمجھ کے سدیا ہے، میں وی سوچ سمجھ کے آیا، تے آ تاں گیا ہے نا، پھر پتہ نہیں ملیے نہ ملیے۔ تہانوں اس قرآن دا واسطہ، اس سید دا واسطہ، میں مولوی دی ہک گل من لو، بیٹیاں دے حق نہ کھادے کرو۔ ایہہ گل تاں میری من لو، پتر جائیداد دا وارث بندا اے، بیٹی میت دی وارث بندی اے۔ جیہڑے ویلے گھر آویں، پتر نوں پیسے بعد چ دتے کر، بیٹی نوں پہلے دتے کر۔ پہلے پیار بیٹی نوں دتا کر، ول پتر نوں دتا کر۔ پتر آکھے، بابا مینوں بعد چ پیسے کیوں دیندے ہو؟ آکھیا کر، بیٹا توں مہمان نیوی، تیری بھین مہمان اے۔ ایہنے ٹر جاونا اے، ایہنے پھر نہیں آونا، پتہ نہیں اے کیویں ہوسی۔ او تہاڈے ہنجوں دی قسم اے، اے بیٹیاں ایئرپورٹ تے روندیاں میں ویکھیاں ہن، جنہاں دے بابے 40 دن بعد واپس آ جاندن۔ میں اس بی بی سکینہ پاک دا کیا دساں، جیہدا کربلا وچ اتنا نقصان ہویا اے کہ بابا شہید ہو گیا، ویر اکبر شہید ہو گیا، 6 مہینے دا اصغر ویر شہید ہویا، اٹھ چاچے شہید ہو گئے، فیر وی آہدی، اللہ جیویں توں راضی میں اوویں راضی۔ صرف اک واقعہ سن لو، زندگی دا کوئی پتہ نہیں۔ سر بہت اچھا آپ سن رہے ہیں، ہم آپ کو سلام کرتے ہیں۔ خطابت نبی کے ذکر میں نہیں دکھائی جاتی، نوکری کی جاتی ہے۔ نوکری دا اک ورقہ جی، تہاڈے ہنجوں آ گئے، میری دعا ہے رات سووو تہانوں حسین بادشاہ دیدار کراوے۔ تے اوہ آکھے، توں میری بیٹی دا ذکر سن کے سنجیدہ ہویا بیٹھا ہے، میں تینوں دیدار کراون آیا ہاں۔ بچو، 10 محرم توں گھن کے 28 محرم تک ایہہ حسین دی بیٹی دن رات سفر کردی ہئی، مگر سوندی نہ ہئی۔ میں اک دفعہ فیر پیا آہداں بیٹا، 10 محرم سے لے کر 28 محرم تک 18 دن مولانا ہو گئے، ایہہ سوندی نہ ہئی۔ ایہہ کہیں ویلے اینوں نیندر دا جھٹکا ایویں لگن پووے ہا نا، آہدی ہئی، پھپھی، ایویں جھٹکا لگن پووے تاں کہیں ویلے اکبر سامنے آ ویندا۔ اللہ اکبر۔ کئی ویلے اصغر یاد آ ویندا، کئی ویلے قاسم یاد آ ویندا۔ میرا بیٹا، آپ ریکارڈنگ کر رہے ہیں، آپ سن بھی بڑا اچھا رہے ہیں۔ یہ آپ کا کمال نہیں، یہ آپ کی ماں کے دودھ کا کمال ہے۔ یہ جعفر قریشی کا کوئی کمال نہیں ہے۔ یہ جملے یاد رکھیے گا۔ جیہڑے ویلے پانی ملے ہا نا سیدزادہ، تیری دادی کیا کریندی ہئی؟ اک دفعہ پانی ملے ہا، سجاد دے زنجیر ٹھڈے کریندی ہئی۔ دوسری دفعہ پانی ملے ہا، کربلا دو ویٹ کے آہدی، اصغر توں پیاسا ست چکر لین، ہئی جو حسین دی بیٹی۔ او آہدا اے اوہنے ست چکر لین، اٹھویں چکر کنڈ دے پچھوں کھلو کے آہدی اے۔ او آہدا اے مینوں نہیں پتہ اوہنے ہتھ چائے کہ کائنا۔ او آہدا اے میں سندا بیٹھا ہاں تے آہدی بیٹھی اے، اللہ سائیاں، اے ظالم سو جاوے، چلو اے ستا راہسی، میں سجناں دے صندوق چوں منہ کڈھ کے چم تاں لیساں۔ اللہ اکبر۔ اللہ قبول کرے سیدزادہ، اللہ قبول کرے، تہاڈا لنگر اللہ قبول کرے۔ جتنے بے اولاد بیٹھے وے، اولاد منگ لوے۔ جتنا بے رزق بیٹھے وے، سوہنا رزق منگ لوے۔ ملک دی خیر منگو۔ ساڈا جنوبی پنجاب، صوبہ سندھ ڈب گیا ہے۔ تساں دعا کرو، اللہ بے گھراں نوں گھر دیوے۔ تساں سوہنا پئے سندے ہو، شالا اس سال تہانوں حضور دیدار کراون، اپنے شہر سداون، جھولی چ پواون جی۔ تہاڈا میرٹ بندا ہے۔ بیٹا، آپ توجہ سے نہیں سن رہے یار، نہیں سن رہے یار۔ آنکھیں بند کر لیں۔ نبی دیکھ رہے ہیں کہ میرا ذکر کون کیسے سن رہا ہے۔ وہ مجھے بھی دیکھ رہے ہیں کہ یہ ملتان سے یہاں مداری بنا بیٹھا ہے یا نوکر ہمارا بنا بیٹھا ہے۔ وہ دیکھ رہے ہیں، وہ دیکھ رہے ہیں۔ اپنوں کو تو ہر کوئی روتا ہے، ان کے ذکر میں وہ آنسو بہاتا ہے جس نے جنت کی امید رکھی ہوئی ہے۔ او آہدا ہے، بچی ایویں چکر لایا تے آہدی، اللہ، اے ظالم ستا راہسی، میں سجناں دے منہ چم لیساں۔ ہک دفعہ میرے نال بول پوو، اللہ، اے ظالم ستا راہسی، میں سجناں دے۔ تسی ہک دفعہ آکھو جی، میرا دل ہے تہاڈی آواز سناں۔ او آہدا اے، میرا اللہ میکوں دل نال پڑھن دی توفیق دے۔ حضور، تہاڈی بڑی محنت ہے، اللہ قبول کرے۔ او آہدا اے، بچی جیہڑے ویلے اے گل کیتی اے، میں آکھے زمین پھٹے، میں غرق ہو ونجاں۔ بچی میرے توں ڈری ہوئی اے۔ او آہدا اے، میں جیوں سر جھکایا، بچی سب توں پہلے ہک صندوق دے نیڑے آئی اے، اوہدا ڈھکن کھولیا اے، اوہدے وچوں 6 مہینے دے بھرا دا چھوٹا جیہاں سر چایا اے، متھا چمیا اے، گھنگریالے وال صاف کر کے آہدی، اصغر لال، اٹھیں، بھین بلیندی بیٹھی آہی۔ اوے اصغر، تیرا قد چھوٹا ہا، جیہڑا تیر تینوں لگا، اوہدا قد وڈا ہا۔ اوے تیرا وزن تھوڑا ہا، تیر دا وزن زیادہ ہا۔ میں ویکھدی رہ گئی آں، تینوں جے تیر ماریا اے، اوہدی اپنی اولاد کائنا ہئی۔ اصغر، میرے نال۔ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ، لاکھوں سلام سبز گنبد کے مکین، سلام رحمت للعالمین۔ یا الٰہی صدقہ آل رسول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ او آہدا اے، اصغر دا منہ چم کے اوہدا سر صندوق وچ رکھیا، فیر ڈھکن چا دتا۔ فیر او آہدا اے، اس بھرا دے صندوق دے نیڑے گئی اے، جیہدی شکل نبی نال ملدی ہئی، او جیہدی شکل محمد عربی نال ملدی ہئی۔ او ڈھوک مرید آلیو، میں دعا کردا، کسے دا جوان کنوارا پتر نہ مرے۔ او مرے تاں اوہدی بھین نہ جیندی ہووے۔ مولانا، تیرے سوہنے چہرے دی قسم اے، او آہدا ایویں بچی ڈھکن کھولیا اے، ڈھکن کھول کے اکبر دا سر چا کے آہدی اے، اوے چن تنویر اکبر، میرے نال الا، میں مدینے ویندی پئی آں، تیری بھین مینوں آکھے گی اکبر نہیں آیا، میں کیا جواب دیساں؟ میں تیری اس بھین کول ویندی پئی آں جیہڑی آہدی اے، تم جب کبھی سر پہ سہرا سجانا اکبر، میں بھی بہن ہوں، مجھے بھول نہ جانا اکبر۔ اگر مصروف ہو تو نہ لینے آنا، میں خود چلی آؤں گی، تاریخ بتانا اکبر۔ اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی، تم اپنی بارات کو میری قبر پہ لانا۔ اللہ، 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 انہاں جیہڑے بچے روندے بیٹھے، انہاں دے صدقے ساڈی حاضری قبول چا کر۔ چھوٹے چھوٹے بچے حضور رو رہے ہن۔ کمال محفل ہے، پتہ لگ رہیا ہے جیویں حسین بادشاہ ویہندا پیا ہے۔ او آہدا ہے اکبر دا سر چمیا ہے، ول آہدا ہے غازی عباس دے صندوق دے نیڑے آئی ہے، چیندی آئی ہے، چمدی آئی ہے، صندوق اچ رکھیندی آئی ہے۔ او آہدا ہے ہک صندوق بقایا رہ گیا، اسی اونوں تالا لایا ہویا ہا، کیونکہ یزید the order ہا، حسین کا سر بحفاظت میرے پاس لانا۔ او آہدا ہے تالا لایا ہویا ہا میں۔ بچی نیڑے آون لگی اے، میں جیب وچوں کنجی کڈھن لگا۔ فیر میرے دل وچ خیال آئے، بچی کوئی بے وارث ای تاں کوئی نہیں، ایندا زمین تے مصطفیٰ وارث ہے، خدا وارث ہے، نجفہ چ علی مرتضیٰ وارث ہے۔ او آہدا ہے میں چابی نہیں کڈھی۔ او آہدا ہے بچی نیڑے آئی ہے۔ او آہدا ہے اوہنے تالا ویکھیا ہے، ہک ہتھ تالے نوں لایا۔ او آہدا ہے 28 محرم دی رات آئی، ہک ہتھ بلند فرمایا، آسمان دو منہ کر کے آہدی اے، میرا اللہ، میں یتیم وی ہاں، میں مسکین وی ہاں، میں قیدن وی ہاں۔ اللہ، زلیخا نے 14 تالے لائے ہن، تساں کھلوا چھوڑے ہن۔ ایہہ 14 نہیں، ہک تالا ہے۔ اگر یہ کھل جائے، میں بابے کا منہ چوم لوں گی۔ اللہ، مینوں بابے دے بغیر نندر نہیں آندی۔ او تہاڈے بچے جیون۔ او آہدا ہے بی بی ایہہ گل کیتی ہے، تالا ٹٹ کے تلے جا پیا ہے۔ او آہدا ہے بچی نے ڈھکن کھولیا ہے، ڈھکن کھول کے حسین پاک دا سر چایا ہے۔ او قبلہ، چا کے داڑھی وچوں مٹی صاف کیتی ہے، متھا چم کے آہدی ہے، دھی رل گئی ہئی وچ جنگلاں دے، عصمت دا پاک نگینہ، میکوں چھوٹی قیدن آہدے ہن، میرا بھل گن نام سکینہ۔ او میں صدقے، بی بی آہدی اے، میکوں نندر نہیں آندی پتھراں تے، نہ ملدے تیرا سینہ، میرے نال الا میرا قاری بابا، نہ ڈیکھے شمر کمینہ۔ بابا میرے نال بول۔ حارث بن العقیدہ آہدا ہے، حسین کے سر میں سے قرآن کی آواز آئی، فرمایا، ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ کچھ مٹ گئے، کچھ مٹتے ہیں، شبیر تیرا نام مٹانے والے۔ حضور، تسی راضی ہو کہ کوئی نہ میرے لجپال؟ راضی ہیوے سائیں؟ اچھا جی، آکھو سبحان اللہ جی، فیر آکھو سبحان اللہ، فیر آکھو سبحان اللہ۔ شاہ جی فرما رہے ہن 15 منٹ ہور، تسی اجازت دیندے ہو؟ اچھا، تسی ادھے گھنٹے دی اجازت دے رہے ہو جی، تے میرا دل ہے تسی ایہہ 15 منٹ ہی سوہنے کر کے سن لو، جیویں سندے بیٹھے ہو تاں سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ قافلہ ویندا پیا اے۔ ہک دفعہ نعرہ لا دیو، واہ حسین۔ ہتھ چک کے آکھو، ایویں ٹھنڈ نہیں پوندی ملتان دے مولوی نوں۔ واہ حسین۔ ہک ٹوپی آلا تے عینک آلا نہیں جواب دے رہیا۔ واہ حسین۔ مہربانی، ہن اوہنے ہک ہتھ چا لیا ہے۔ واہ حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ واہ حسین، واہ حسین۔ یہ واہ کے قابل ہے، یہ واہ کے قابل ہے۔ جیہڑا ڈھوک مرید شریف میں میٹرک میں فرسٹ پوزیشن لے لے، وہ ہے نہیں ہوتا، وہ واہ ہوتا ہے۔ جو کربلا میں سارا کنبہ کہا کے دین بچاوے، وہ واہ واہ ہوتا ہے۔ ایمان نال، قافلہ ویندا پیا ہے، ویندا پیا ہے۔ ہک جگہ آئی ہے جس جگہ دا ناں ہے حلب۔ کیا ناں ہے؟ سارے بولو۔ علامہ باقر صاحب، تساں ہی بولو، کیا ناں ہے؟ حلب، حے لام بے، حلب شہر ہے۔ ساؤنڈ والا بیٹا، اس شہر دے چوراہے دے اتے ہک گرجا گھر ہا عیسائیاں دا۔ عیسائیاں دا۔ عیسائیاں دے بچے بھائی جان تلے کھیڈدے کھڑے ہن تے حسین دا سر جیہڑے ویلے گزریا نا، انہاں بچیاں ویکھیا حسین دے سر وچوں قرآن دی آواز پئی آندی ہے۔ قرآن دی۔ تساں بہت اچھا سنیا ہے، مالک تہاکوں سلامت رکھے۔ حسین پاک دے سر وچوں کیہدی آواز پئی آندی ہے؟ قرآن پاک دی آواز پئی آندی ہے۔ بچے ویکھیا تے ہن تاں عیسائیاں دے بچے۔ انہاں ہک دوجے نوں آکھیا، یار، ایہدا دھڑ تاں ہے کوئی نہیں تے سر قرآن پڑھدا ہے۔ تے ہک دوجے نوں آہدے نے، یار، ایہہ کوئی چہرہ عجیب ہے، ایہہ جیہاں سوہنا اللہ نے بنایا کوئی نہیں۔ ہائے ہائے ہائے۔ چہرہ تاں بڑا سوہنا ہے، ایہہ جیہاں چہرہ تاں کوئی ہوسی نہ۔ اوہدے وچوں ہک بچہ کھڑا ہا حضور، اوہنے آکھیا، میں استاد نوں سد آنا، اوہ انجیل دا حافظ ہے، اوہنوں سدینا بھئی تلے آ، تینوں قرآن دا قاری وکھاواں جیہدا سر قرآن پیا پڑھدا ہے۔ اوہ بچہ بھجدا گیا، جلے دوسری سیڑھی تے گیا، دوسری منزل تے گرجا گھر آ، آہدا، استاد جی۔ اوہ آکھے، جی۔ استاد جی، اج تلے آؤ، ہک حافظ قرآن آیا کھڑا ہے، اوہدی تلاوت سنو۔ اوئے اوہنے آکھیا، حافظ تاں ہر جگہ تے ہن۔ اوں آکھیا، استاد جی، حافظ ہن، کوئی مصلے تے پڑھدن، کوئی صف تے پڑھدن، کوئی پیدل چل کے پڑھدن، کوئی ٹردے ہوئے پڑھدن۔ ہن اتھے میں تہاڈا امتحان تاں نہیں لونا، تسی 2، 2.5 گھنٹے توں آئے بیٹھے ہو۔ آخر تھکاوٹ ہی بندے دا زیور ہوندی ہے۔ جیہڑے تھکاوٹ دا زیور پاتی بیٹھے وے، تساں پائی رکھو، جیہڑے کوئی ہوشیار بیٹھے وے، توجہ کر لوائے۔ اوں آکھے، استاد جی، تسی تلے آؤ تاں سہی، تسی اوہدی تلاوت تاں سنو۔ اوئے اوہنے آکھیا، تلاوت میں سنی ہوئی ہے۔ اوں آکھیا، استاد جی، اوہ جیہڑا تلے قاری آیا کھڑا ہے نا، اوہ جیہاں تساں کدی ویکھیا وی نہیں۔ اوہنے آکھیا، میری 110 سال عمر ہے تے میں کیویں نہیں ویکھیا؟ میں کیویں نہیں ویکھیا؟ اوہ آکھے، استاد جی، تساں جیہڑے ویکھے ہوسن نا، اوہ اوہ ہن، اوہ اوہ ہن جیہڑے صفاں تے پڑھدے ہن۔ تسی تلے آ کے ویکھو، اوہدا دھڑ کوئی نہیں، اوہدا سر قرآن کھڑا پڑھدا ہے۔ لو سیدزادہ، ہن تساں جانو، تہاڈے مرید جانن، میں بہوں پڑھدا پیاں۔ 110 سال دی اوہدی عمر ہئی، قیس اوہدا ناں ہا، ایویں اٹھیا تے انجیل چائی، انجیل چا کے شوکت ایویں سینے نال لا کے ایویں گرجے توں تلے لتھا۔ جلے تلے آیا، کیا ویہدا ہے؟ اوہدے شاگرد اس نیزے دے ارد گرد کھڑن تے اوہدے چہرے وچوں نور پیا نکلدا ہے تے اوہ قرآن کھڑا پڑھدا ہے تے اوہ نال کھڑ گیا۔ آہدے، بچو چپ کرو، مینوں سنن دیو، ایہہ کیا کھڑا پڑھدا ہے؟ اوہنے ایویں سر جھکایا، سر جھکایا تے حسین دے پاک سر وچوں آواز آئی ہے، یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما۔ او جیہڑے ویلے تلاوت سنی اے، اوہدی کوک نکلی اے تے ایویں حسین دے سامنے ہتھ بدھ کے کھڑ گئے۔ آہدا اے، توں کتھوں دا وسدا قاری ہیں؟ دس کئیں قرآن پڑھائی؟ ایویں کوئی قاری نہیں پڑھ سکدا جیویں تیں قرآن۔ حوصلے نال، تہاڈی کوکاں وچ میں نہیں پڑھ سکدا۔ او سارے سنو، تہاڈے بچے بزرگ روندے بیٹھے نیں، پتہ نہیں کیہدے آنسو اللہ قبول چا کرے۔ ہتھ بنھ کے آہدا اے، توں کتھوں دا وسدا قاری ہیں؟ دس کئیں قرآن پڑھائی؟ ایویں کوئی قاری نہیں پڑھ سکدا جیویں تیں قرآن سنائی۔ او یا گود رسول دا پلیا ہیں یا ددھ بتول پلائی۔ رب جانے کیہڑی مجبوری ہے انہاں ظالم سانگ چڑھائی۔ او میرے انتظامیہ دے بچو، تہاڈے مرشد حسین نیزے تے جواب دتا ہے۔ فرمیندن، اکبر دا میں بابا ہاں۔ واہ واہ، او دور بہہ کے روون والا، شالا حضور دیدار کراوی۔ حسین فرمیندے، اکبر دا میں بابا ہاں، تے غازی میڈا ویر اے، ہک دین دی خاطر میں چھوڑ دتی او نانے دی جاگیر اے۔ او جیہڑا نیزے تے قرآن پڑھم، اے ددھ دی وت تاثیر اے۔ او دنیا میکوں حسین آہدی ہے، میرا نام پیر شبیر اے۔ اللہ تہانوں سلامت رکھے جی۔ میں بیٹا پڑھدا، اے ساڈا بچہ کوئی دیناں وچوں حضور آیا بیٹھا ہے، او انٹرنیٹ تے میرا اک قصیدہ ایہنے سن لیا ہے، تے کل دا لگا ہویا ہے بہت زیادہ بھئی او قصیدہ سناونا ہے۔ او تسی آکھو تاں میں 2 منٹ پڑھ دینا جی، او بچہ ناراض نہ ہو جاوے۔ تے تساں اس قصیدے دی خدمت کرنی ہے میرے ہمسفر دی۔ تیں نعت نہیں پڑھی نا، خاور تینوں ٹائم نہیں دتا۔ خاور بھی وڈا مہمان نواز بچہ ہے، اللہ ایہدی نقابت چ رنگ لاوے۔ میں تیری جگہ تے پڑھدا پیاں، حضور دل کرے تاں تہاڈے مریداں دا ایہدی خدمت کر دیسن، نہیں تاں فبہا۔ منے نہ جیہڑا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین۔ ہتھ چک کے جی، ہن ہتھ چکنے پوسن جی، میں پوری تقریر تہانوں نہیں آکھیا۔ منے نہ جیہڑا تھیسی او برباد، حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ دشمن حسین ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ شاباش، شاباش، شاباش۔ دشمن حسین ابلیس دی اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا، وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ نہیں کوئی جواب علی کے باغ کے پھول کا۔ ہے دشمن نبی جسے حسین سے عناد ہے، حسین زندہ باد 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 ہے۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ ہر آنکھ ہے سوالی۔ ایہہ میں امیر المجاہدین دی شان چ دو لائناں لکھن۔ ایہہ میں نہ پڑھاں حضور، ایہہ میں لکھن، میرا دل ہے میں پڑھ دیواں۔ ہر آنکھ ہے سوالی، اسٹیج خالی خالی۔ ہر آنکھ ہے سوالی، اسٹیج خالی خالی۔ میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے؟ کہہ رہے ہیں موالی، غم زدہ ہیں حلالی۔ میرا رضوی کہاں ہے، میرا رضوی، مہربانی، کہاں ہے، میرا رضوی کہاں ہے؟ علماء تڑپ رہے ہیں، طلباء تڑپ رہے ہیں، علماء تڑپ رہے ہیں، طلباء تڑپ رہے ہیں، تیری راہ تک رہے ہیں، تیری راہ تک رہے ہیں۔ ہر طرف دھواں دھواں ہے، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے؟ کچھ دن قبل یہاں پہ اسٹیج سج رہا تھا۔ سبحان اللہ۔ کچھ دن قبل یہاں پہ اسٹیج سج رہا تھا، وہ کہاں ہے شیر میرا جو یہاں گرج رہا تھا، جو یہاں گرج رہا تھا؟ اسے ڈھونڈ لاؤ یارو، اسے ڈھونڈ لاؤ یارو، او اسے ڈھونڈ لاؤ یارو، مغموم غم گسارو، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے؟ سعد حسین تیری پگ کا ہے اب وارث۔ سبحان اللہ۔ سعد حسین رضوی تیری پگ کا ہے وارث، تنظیم کا ہے وارث، اور رجیم کا ہے وارث، اور رجیم کا ہے وارث۔ حق سب پر عیاں ہے، حق سب پر عیاں ہے۔ ہتھ چا کے، میرا رضوی کہاں ہے، میرا رضوی کہاں ہے؟ ہر آنکھ ہے سوالی، اسٹیج خالی خالی، میرا رضوی کہاں ہے، میرا رضوی۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میرے قبلہ فاقتلوہ۔ میں قبلہ شاہ صاحب دا شکریہ ادا کرداں، ساکے سارے ڈھوک مرید دا، اور جتنا لوگ تشریف لے کے آئے ہو، میرے واسطے دعا وی کرائے۔ میں دن رات سفر کرنا ہوندا ہے جی، تہاڈے واسطے ہی سفر کر کے میں حاضر ہویاں۔ اللہ تہانوں مینوں سلامت رکھے۔ اللہ میرے سید دی، امام سجاد دے صدقے حیاتی وچ برکتاں عطا فرماوے۔ اللہ خیر فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ لکھاں۔ سلام شمعِ بزمِ ہدایت پہ، لاکھ سلام اے سبز گنبد کے مکین، سلام اے رحمت للعالمین۔ یا الٰہی صدقہ آلِ رسول، اور یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ شکر گزار ہاں۔ اللہ، انہاں بزرگاں دا واسطہ، اس لنگر پاک نوں تا قیامت جاری و ساری فرما۔ مینوں، میرے بچیاں نوں، مالک، رسول دو عالم دے اسم مقدس دا واسطہ، نبی پاک دے دین دی سدا خدمت دی توفیق نصیب فرما۔ یا اللہ، رکھیں دیندار، ماریں دیندار، روز حشر دے دینداراں وچ اٹھائیں۔ یا اللہ، اپنیاں رحمتاں دا واسطہ، سب دے بچیاں دی خیر عطا فرما۔ جتنیاں پیر بہناں عرس پاک اندر شریک ہوئیاں نیں، مالک، کچھ بچیاں بے اولاد سن، انہاں دے اکھاں دے آنسوآں دا واسطہ، یا اللہ، اس در توں کوئی خالی نہ جائے۔ مالک، اپنے بندیاں دی لاج رکھ لئیں۔ بچیاں بڑے بڑے دوروں سفر کر کے آئیاں نیں، آس لے کے آئیاں نیں کہ نتھیال شریف درگاہ توں اللہ دے بڑے کرم لوکاں نوں نصیب ہوئے۔ اپنے بندیاں دی لاج رکھ لئیں۔ ہادی پاک دی درگاہ دا واسطہ، نتھیال شریف دے پتھراں دا واسطہ، مالک، غریباں دے اٹھے ہوئے ہتھاں دی لاج فرمائیں۔ مالک کریم، خیر فرمائیں۔ مالک کریم، خیر فرمائیں، اج کوئی خالی نہیں۔ یا اللہ، اپنی رحمت دا واسطہ، ساڈا ظاہر باطن نیک کر دے، ایک کر دے۔ یا اللہ، ایہہ محفلاں تیری رضا واسطے کریے۔ یا اللہ، ساڈا اٹھنا تیری رضا واسطے ہو جائے، ساڈا سونا تیری رضا واسطے ہو جائے۔ یا اللہ، دینداراں وچ رکھیں، دین دی محبت نصیب فرمائیں۔ تینوں سوہنے دین دا واسطہ، سوہنے کملی والے دا واسطہ، دارالعلوم نقشبندیہ مجددیہ۔ یا رسول اللہ، ہماری مدد فرما۔ ہادی ساقیا، جان قربان تیرے جام پر، ہو نگاہ کرم آقا اپنے خدام پر، ہو نگاہ کرم آقا اپنے خدام پر، ہو نگاہ کرم آقا اپنے خدام پر۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ الٰہی تا ابد آستانۂ یار رہے، آسرا ہے ہم غریبوں کا، مولا سدا برقرار رہے۔ مولا سدا بہار دی اس باغے اندر کدی خزاں نہ آئے، سدا فیض ہوون ہزاراں تائیں ہر بھکھا پلکا۔ اللہ ہو، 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 اللہ ہو۔ اللہ ہو، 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 اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ۔